کوہیں جہانے تر گے گواہی دے وانا لکاؤنے جندی یاری منے دی جندی یاری وچ ٹھر ٹھر ویندی پیران پیر دستگیر حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی شہباز لا مکانی آپ فرمیندن میرے زمانے دا ایک نوجوان ہا جندی زندگی وچ گناہیں دا طوفان ہا فرمائنے چوریاں او نہ چکیں دا شراب او نہ چھوڑیں دا ہر ویلے ڈاکے مریں دا مخلوق کو ڈکھیں دا آج گھوڑے تے چڑھ بان جوڑتے شراب خانے شراب پیون پیاویں دا پر جب رستے تے گئے سڑک تے گئے دیکھے تا ایک ورکے جڑا ہوا دے جھلوے جھلیں دعوتے جڑا توجہ کی تھی اس قرآن دے حرفن دے جیدی دھار نکل گئی ہے آدھے ہائے قسمت اے جے رول گیوں سے قرآن دی عزت جو گیوی رہنا گیوں سے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت محبت وال سبحان اللہ کو تسی یہ ہوا کہ سنانا چاہمیں کہ اگر سبحان اللہ کرے سو تسی رمبے دوتے احسان کہنوے آپ نے کیا لکھوا دے میرے نبی سین رنگے ہوئے جائیں ملے قرآن کے دید پئیے جے جنا مجرمی ہاں وٹی دھار نکل گئی فرمائی میں چھال ماری اس گھوڑے تو پکڑن دی کوشش کی تھی اس ورکے کو پر میرا کریمی تا بندے کو عزمیں دے دیکھا میرا بندہ کے تانی تن مریں دے فرمائی نے جڑائی چھال لئیے ہوا جو آئیے ورکے کو ایک کھڑے وچ گھن گئی مسلمانوں جڑے ویلے میرے گے کھڈا جھکا ہن پرواہ نسی کی تھی جو وچ جو پاہا میرے لتے تے غلازت لگوے سے میری لنگی بھری جوے سے فرمانے کوئی پرواہ نہیں پہ گے ہوں کھڈے وچ کھڈا جھکا اتنی سر کو جھکایا او کلہا تے پٹکا وچ پیا آیا مسلمانوں نہیں سوچیں دا جو یار میری پگے آدھے جھے پٹکے کو تیلی لاما اللہ کرے قرآن دی شان تا میں بچاؤں میرے مدنی کریم دے رنگے ہوئے قرآن دے ورکے کچھیں دے پانی نالو ہولے ہولے ونج دھویں دے مسلمانوں جیڑے ویلے غلاف پویں دے اتر کستوریاں لا مسجد چونج رکھیں دے گل وچ کپڑا پا فرمائنے پچھلے پیرے میں دا باندھ کریں دے مسجد نکل دے تائیں نہ کانڈ کریں دے نہ بے ادبی دی جھات بنیں دے جڑا گھر وچ ویں دے عادت جو یاد ہس وال نوے کپڑے وٹیں دے نوہ پٹکا بدھیں دے مسلمانوں گھوڑے پہ چڑھ شراب کھانے ویں دے جڑا پیالا شراب دچیں دے عرشے والا رب فرمے دے جبریل جی صدقے ونیا رب جلیل فرمائنے وہ عزت کرے میرے قرآن دی میں عزت نہ کرا ہی جوان دی میرا وعدہ حل جزاء الاحسان الا الاحسان جزا دا بدلہ جزائے احسان دا بدلہ احسانے او کرے احسان میں نہ کرائیں دے اتے فیضان مولا کیا حکم ہے فرمائنے جلدی جلدی خضر کو گول وانی کو بھاکل پیاوے سینے نور ولایت دا پیاوے اتھائی کھنے روزہ محمد دادی کھائیاوے فرمائنے جیرے ویلے رب حکم فرمایا خضر دروازہ ون کھڑکایا
فرمائنے دربان کھڑے دروازے تھے میں اکھم یار میں کو ونجان دے ادھے صحیح آڈر کئی نہیں حالی شراب پی سے نشے وچ مست تھی سے والمو کل دے ساں فرمائنے میں کو تا رکیندہ پہی میرے آواز میں رکے سے فرمائنے اتھائی کھٹے فرمائنے یا بشرن خدا دی قسم ہر کئی کو ہی کو جہانا سمجھی جنہیں در رب نل راز ہوں دے انہیں دا وکھرا انداز ہوں دے فرمائنے جنہ آواز خضر دی گئی ہے بشر دی رگ رگ تھر گئی ہے ادھے آو مسافرہ جب بکھا ہوئے تے کو کھانے کھماما تریہا ہوئے شراب نال رجاما ادھے نمی آیا کھانے کھاون کی تے نمی آیا شراب برتاون کی تے آیا میں کہندہ سنیا پجاون کی تے وہ صحیح کہندہ سنیا آکھیں میرے رب دا سنیا جڈان دسے فرمائنے تڑپ داوتے آدھے سامے لائے سر لکھ دے سا جرا یاد دی گال سناوے مار گھٹے دھامے نال نوے بس یار دا در دکھلاوے فرمائنے جڈا خضر بھاکل پا چھوڑے مدنی دا روزہ دکھا چھوڑے سینے نور ولایت دا موا چھوڑے اے جد مجرم گوئی اللہ صحیح ولییں دا سردار بنا چھوڑے مسلمانوں واقعہ جب رہندے لیکن میں بس پہ کرنا لیکن اتنی تو حق پیارے سینا جو یارو کی میں انعام ملیا وہ ایہو کچھ سوچا ہے جو یار جڑے کم کرندہ ودا میرا رب انہیں میں چرازی کھائی نہیں اوہے کم کران جو میرے اتے رب بھی راضی تھی ونے سید العرب بھی راضی تھی ونے ہی دنیا میں چموکہ وے آج توبہ کر اپنے رب کو منا گھنو اپنے رسول کو منا گھنو اللہ کریم حاضری قبول مقبول فرماوے وآخر دعوانا ان الحمد